سر جی مجبور آدمی ہاں اللہ خیر کرے جی ضلع سکھر تو آیا سارا خاندان سیلاب وچ مر گیا او او ایک بچی دے دیو نویں نسل شروع کرنا چاہ سر جی مجبور آدمی ہاں اللہ خیر کرے جی ضلع سکھر تو آیا سارا خاندان سیلاب وچ مر گیا او او ایک بچی دے دیو نویں نسل شروع کرنا چاہ مجبور آدمی ہاں اللہ خیر کرے جی ضلع سکھر تو آیا سارا خاندان سیلاب وچ مر گیا او او ایک بچی دے دیو نویں نسل شروع کرنا چاہ سر جی مجبور آدمی ہاں اللہ خیر کرے جی ضلع سکھر تو آیا سارا خاندان سیلاب وچ مر گیا او او ایک بچی دے دیو نویں نسل شروع کرنا چاہ